مسلمانوں اندازہ کرو آج 1400 سال بعد جڑا بندہ مدینے ویندے جڑا آخری سلام مدینے والے کو کرے دے وال مدینے دے گلی کو تکے دے تنیر وہے دے کہیں ویلے مدینے دے دیوارے کو گنج چمے دے آدھے مدنیاں آج مکلے دا پیاں اونا میں ویندہ پیاں پتہ بل موقع ملے یا نہ ملے اسد فرید آباد شریف دا شہر شاہ حضرت ساول غریب نواز رحمت اللہ علیہ جڑا آخری دفعہ حج تے گئن واپس ولین اتنی موج لگے سونے نبی دی بیمار تھی گئے ٹورن کنو لاچار تھی گئے مسلمانوں مرشد کامل ہوئے تا حکیم تے ڈاکٹر دی کمی نہیں ہوگی فرمائنے حکیم زور لایا دوا پلایا کھوی بنانے چنا آیا ایک دی اٹھی بیٹھے مرشد آدھے ہوئے حکیموں بیماری تانے کو بئیے دوا تو سبئی بھی پلائی انہاں کہ وہ سنا مہربانی کر اسا تو دس جیری بیماری ہوئے خدا علاج کر آپ فرمائنے ہی میں کہنا سے سان کلم تے کاغذ چاہو تے لکھ لے فرمائنی تنا کلم تے کاغذ پیش کیتا گئے آپ لکھے نے فرمائنے طبیبہ وس نہیں چلدا کھپارا چھوڑ در ملدا پکڑ ہاتھ نبض نہ کھولو اجینا پہ دبا بولو محمد دی خبر چولو جائے سانگو ہے جی جلدہ صدل سینے تے نو ڈالو نہ شربت رقم گالو فکر تے نال چاپ بھالو بھلا کیوں ہے جگر جلدہ آدھے عدب ڈالے اٹھا جاؤ محمد گل پلو پاو سنا کر عرض اے آو ایہو جھٹ ہے سی آج کلدہ نمی توفیق جامن دی نہ کئی قدرت منگامن دی نہ طاقت لکھ سہامن دی سانگو ہے ہاں جلدہ ادے ولا احمد عرب ویسو اٹھائی مردے مر ویسو سجن دے در تے چند دے سو عجم وچ رو نہیں رلدا اے مسلمانوں ایتا 1400 سال دے بعد گئے ولوی حضور دی جدائی برداشت نہیں تھی دی تے جیرا جاوے بھی مدینے وچ جن کو پالے بھی مٹھا محمد مدینے وچ جن دی ابھرے بھی مدینے وچ لہے بھی مدینے وچ 57 سال دی زندگی مدینے لگاوے جڑا نانے کنو مکلاوے کیوں نہ حسین میر وہاوے مسلمانوں جڑا نانے تے روزے تے گئے آدھا کھڑے یا نبی تجھے اداس نگاہیں سلام کہتی ہے دل شکستہ کیا ہے سلام کہتی ہے جو پا نہ سکی پائے ناز
تجھے دوشے نبوت پہ اٹھا کے گھومنے والے ذرا نظریں اٹھا کر تو دیکھو کس کا نور العین آیا ہے آئے میرے نانا تیرے در پر تیرا حسین آیا ہے میرے مدنی کریم دے رنگے ہوئے جیرے ویلے حسین ساری رات کہیں ویلے نانے محمد دی چوکٹ کو چمیندہ کہیں ویلے ممبر کو بھاکل پیدا کہیں ویلے مسلط بنیا بوسے دیندہ جدا سان تھیون پائیے میرے حسین جنت البقیع روانگی فرمائیے بھیر پچھے میں دویرہ کہ دے پیوینی فرمائنے میری بھیر زینب میں ادامہ کنو مکلئی آما کربلا ونیاں دی گال اماں کو تاڑا صحیح آما مسلمانوں میری کتنی پیاریاں ہوں جن قسم رب دی جڑا کئی جنازے تے ویندوں جڑا اولاد کو روندہ ون تکے دوں اوہلے اشامی میر وہندوں ادو ربا ابا تا کھس گیتی واسطے اپنی رحمتا اسادی اماں دی وڈی حیاتی بنامی کیوں ہوئی میں جڑی ہر ویلے دل بدھوے دیئے ہر ویلے دلا سے دے دیئے ہر ویلے تیرے کتے دعائیں بہے کرے دیئے مسلمانوں جڑا 57 سال دے نیرے عمرے میرے امام دی اماں دی قبر تے گے کیویں گے تاریخ والے لکھ دینا کیویں نکا بال اماں بڑے ٹھوکری مرے دے میرا حسین اماں دی قبر کو دے کیویں ٹھوکری مرے دے اماں دی قبر کو گل لگتے کھیندے میری اماں میں تیرا حسین آیا کھڑا جے کو قرآن پڑھ سمے دی ہمیں قرآن پڑھ جگوے دی ہمیں میرے سکھ کو دیکھ اپنے دکھی بھولوے دی ہمیں میری اماں آج مکلے دا پیا پکا مدینے کنوے دا پیا اتنی عرض کرے دا پیا اماں اتنی منت لوا ہے میرے ثابت قدم رہانی دعا کرو تاریخ علی لکھ دینا جدا حسین کال مکھئیے قبر دے وچھو آواز آئیے مجھا نہ تھی میرا دل برا وجہ اللہ دی امان ہوئی شالا رب رسول نگہبان ہوئی میرا بچہ جدا تیرا گھوڑے کنو تلے آمن تھی سے اماں دا پہلے جھولی کوئی چھاون تھی